جی السلام علیکم، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، اج دا ویڈیو کوئی اس طرح ہے کہ اکثر مینوں میسج واٹس ایپ تے، کمنٹس کہ رہائش یار، اسی فیملی نال موو ہونا چاہنے آں، سانوں مہینے واسطے، 2 مہینے واسطے کدھرے ٹھکانہ مل جے، اگوں اسی بندوبست کر لاں گے۔ تے او واقعی جناب مینوں خوشی ہوئی ہے کہ اک مکان ہے 2 مہینے واسطے، 70 سکوئر میٹر ہے، دو کمرے نیں، کھلا ڈلا۔ 70 سکوئر میٹر بڑا کھلا ہوندا ہے۔ ایہہ میں جیہدے چ رہ رہیا جے، 47 سکوئر میٹر جے، ایہہ وی دو کمرے چ ہی ہے، 12 47 ہے۔ تے او جناب مینوں خوشی ہوندی ہے کہ میرے کولے کوئی چیز اگر آندی ہے تے میں تہاڈے تائیں شیئر کراں۔ اگر کسے وی بندے دا بھلا ہو جے تے یقین کرو او مینوں بہت خوشی ہوندی۔ اگے وی بورنگ دے کم وچ جناب میری اک بندہ کہیا سی کہ یار اک بندہ چاہیدا ہے، اور اک بندہ میرا ویڈیو ویکھ کے ٹر گیا اوتھے، اور اک ویسے جناب میری اشارانہ نال گل ہو کے تے لوایا سی۔ دو بندے لگے نیں کم تے، بورنگ دے کم وچ۔ تے مینوں بڑی خوشی ہوئی اور انہاں میرے نال رابطہ وی کیتا، یار ایسا اس طرح سانوں کم لبھا ہے، تے انشاءاللہ انہاں دی ویڈیو وی تہاڈے نال کدھرے شیئر کراں گے، بناواں گے۔ تے ویکھو نا، اسی یار مسلمان آں، اگر کسے دی مدد کر دیویے تے کوئی فرق نہیں پیندا۔ ایہہ پیسہ، ایہہ ہر چیز، ایہہ لالچ اتھے دے اتھے ہی رہ جاندے نیں۔ 4 دن دی زندگی، اگر تسی کسے نوں کجھ دے سکدے ہو تے دوو۔ اج کل دے دور وچ سوا حسد، فراڈ، ایہدے وچ کوئی ہور کجھ نہیں رہ گیا۔ تے بڑا مشکل جیہا دور جا رہیا۔ تے باقی جناب آونے آں مکان نال۔ مکان 70 سکوئر میٹر ہے، ماشٹا سٹیشن دے بالکل سامنے۔ سمجھو 2-3 منٹ لگدے نیں یا 4-5 کر لوو، او کوئی وی فرق نہیں رکھدا ہے۔ تے بہت زبردست لوکیشن تے مکان ہے، اور نویں بندے نوں اک سہارا چاہیدا ہے آمدیاں۔ پہلی پوڑی تے پیر رکھ کے فیر تسی اپر جاندے ہو۔ تے مکان دا جناب کرایہ تقریباً جتنا او بندہ دے رہیا ہے اتنا ہی ہے۔ 10,000 کرون توں اتے، پر اوہنے آکھیا میں 10 ہی لاں گا۔ او باقاعدہ کہندا اگر کسے نوں نہیں یقین تے میں وکھا داں گا جیہڑا میں لینا، اوہنے ایہہ نہیں آکھیا۔ تے مکان 2 مہینے واسطے، 8-10 دن توں بعد او مکان شروع ہو جائے گا۔ تے جس وی بندے لینا ہووے تے او رابطہ کر سکدا ہے۔ میں صرف اور صرف ایتھے بڑیاں بندیاں نال واقعات ہو چکے نیں۔ میرے اپنا اک دوست یونان توں ایتھے آیا، اوہنے فیملی منگائی۔ یقین کرو اس بندے نال ہن میں کی دساں، اپنے ہی جی اک نے آکھیا کہ پکا مکان ہی۔ ساڈے جی جاندے نیں پاکستان چھٹی مہینہ دو، تے او کہندے نیں جی ایہہ لے پکا مکان ہی۔ نال ہی جس ویلے بندہ اندر آ جاندا ہے، او آکھدے نیں، او یار مینوں بڑی ایمرجنسی بن گئی آ، جتنا جلدی ہو سکدی خالی کر، میرے مسئلہ بن گیا، ایہہ ہو گیا۔ تے دھوکا نہ دویا کرو، کسے بندے دا دل نہ توڑیا کرو۔ بندے اپنیاں امیداں لے کے یا کدھروں کدھروں آئے ہوندے نیں، تے او اس طرح کریے نا۔ ایہہ مکان ہن بندے جس نے مینوں کہیا، ایہہ وی اگر او دھوکا دینا چاہندا تے او اوتھے چڑھا سکدا سی۔ ویسے اسی، تہانوں پتہ میں جیہڑا ویڈیو بنانا، میں بالکل کلیئر دسنا کہ 2 مہینے واسطے ایتھے جس ویلے بندہ آندا ہے نا، مہینہ رہندا ہے، تے اوہدے آٹومیٹک جناب اگوں کوئی نہ کوئی راہ نکل آندا ہے۔ کدے وی کوئی بندہ باہر نہیں ستا ہے۔ تے او جناب میری جو ہے، میں تہانوں پتہ ہے ویڈیو کوئی وی بنانا، پروف نال بنانا کہ کسے بندے نال نہ دھوکا ہووے، تہاڈے نال نہ اوہدے نال۔ اک کرایہ، اک ایڈوانس ہووے گا، تے او جناب میری 2 مہینے واسطے، 2 مہینے کوئی دیہاڑے 4-5 اتے وی رہ لے گا، کوئی مسئلہ نہیں۔ تے مینوں سپین توں آئے سی میسج، اٹلی توں آئے سی، اور دو تن کنٹریاں توں، اور پاکستان توں اک سٹوڈنٹ اج توں باہر 2-4 مہینے پہلاں فیملی نال۔ تے ایہہ جناب تہانوں نمبر اگے نظر آ رہیا واٹس ایپ، برائے مہربانی جیہڑا کوئی بندے نے لینا ہے او رابطہ کریو، نہ انہاں the time ضائع کریو، نہ اپنا کریو۔ تے کرایہ میں تہانوں دس دتا، یوسف نہ نہ کر باؤ۔ کرایہ میں تہانوں دس دتا ہے سارا کوئی۔ تے ایتھے آون واسطے بندے نوں اک پہلی پوڑی تے پیر رکھدا ہے، فیر اگوں بندہ اپر جاندا ہے۔ تے اسے طرح ہی مینوں ہن چوتھا گھر اے چینج کردیاں ایتھے کہ میں آکھاں یار مینوں نہیں، ایہہ الحمدللہ آہستہ آہستہ سارے کم ہو جاندے نیں بندے دے، مشکلاں توں بعد آسانیاں آندیاں نیں۔ تے ایہہ ویکھو جناب باہر the view, یوسف صاحب ویکھ رہے نیں کھڑکی توں باہر اور کد رہیا اے۔ اور ایہہ بڑا خراب سی موسم، پر ہن جیہڑا اے نا کافی سارے برف شرف کھر گئی اے۔ تے ایہہ سی جناب اج the video. اک واری دوبارہ میں دس دیاں، ماشٹا سٹیشن دے اُتے بالکل اگر کوئی فیملی اے تے بہت اچھا اے، کیونکہ اکلا بندہ افورڈ نہیں کر سکدا، نواں بندہ آوے۔ تے 70 سکوئر میٹر ڈھیر سارا وڈا مکان ہوندا اے۔ ایتھے تہانوں ہن میں تہانوں دسیا 47 سکوئر میٹر اے میرا ایہہ جیہڑا مکان اے۔ اوہ ہن اوہ پچھے کمرہ اے تے کی اے، اک چھوٹا جیہا کمرہ اے، ہال اے، کچن وی وچ اے تے ایس طرح دا حساب کتاب اے۔ تے ایہہ ہمیشہ پہلی پوڑی تے پیر رکھیے فیر بندہ اُپر جاندا اے۔ ایسے طرح ہی سلسلہ بنے اے ہر اک بندے دا۔ تے کوئی وی بندہ ویکھ لوو تسی، اودھر پرانے توں پرانے لگے جاؤ انڈیا چ، یقین کرو جیویں اوہناں دیاں داستاناں سنی دیاں نیں نا، کئی روڈاں تے سوندے سی اوہ، تے کے کے کردے، امیتابھ بچن ہوراں دیاں سٹوریاں۔ تے کوئی وی بندہ اک دم امیر نہیں ہوندا، پہلاں تہانوں مشکلاں کٹنیاں پیندیاں۔ میں شروع چ آیا، یوسف، کچن ہی سوندا رہیا، یقین کرو، کچن ہی سوندا رہیا۔ اور مینوں احساس ہویا کہ یار ویکھو نا، ایہہ وی دن دیکھنے سی۔ تے بعد وچ الحمدللہ میرا اپنا مکان اور برانڈ نیو مکان اے۔ میں پہلا بندہ ایہدے چ، میں جندرا کنجی جناب میری اوہناں مینوں دتی اے تے میں ایتھے آیا۔ تے لو دوستو، یوسف کتھے باؤ کھڑنے ای مینوں۔ انشاءاللہ جناب بہت جلد فیر تہاڈے نال گپ شپ ہووے گی۔ تے مینوں دس پئی مکان دی، مینوں اچھا لگدا اے تہاڈے نال شیئر کراں۔ چلو کسے بندے دا بھلا ہو جے۔ تے اوکے جناب، اللہ سوہنے دے حوالے، رب راکھا۔